درے
تو ہی سلطان عالم یا وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم. اللهم تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. یا جل مجدہ اپنے حبیب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم کا صدقہ ہماری اس محفل کو اپنی بارگاہ میں قبول فرما. تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں حد تبریک ہے، قبول فرما. آقا علیہ السلام کی ساری امت کو اصال کرتے ہیں، قبول فرما. خاص کر محترم جناب فیض قیمت صاحب کے والدین تدیال سے ننیال سے جتنے بھی خاندان کے احباب اس فانی دنیا سے چلے گئے انہیں سال کرتے ہیں، قبول فرما. اللہ جل مجدہ محفل پاک کا صدقہ انہیں ان کے بچوں کو پورے گھر کو احاطہ رحمت احاطہ فضل میں جگہ عطا فرمائے. میں کہ اللهم صل وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کلہم. مولا کریم ساڈی اس حاضری کو قبول فرما. مولا کریم اسی طرح تا دم آخر سانو سب نو حضور دا میلاد جوش و جذبے دے نال منان دی توفیق عطا فرما. مولا کریم ساڈی دنیا دے آخر بہتر فرما. پاک نبی دی آمد دا صدقہ مولا ساڈے تے اپنے فضل تے اپنی رحمت دا نزول فرما. غیب دے خزانے جو ساڈی مدد فرما. اپنی رحمت ساڈے شامل حال فرما. مولا کریم مرد کلمہ حق نصیب فرما. مولا کریم جتنے بھی میرے بزرگ پراتیاں پیرا بیٹھیاں نے مولا سب دے اٹھے حج قبول فرما. سب دے دستے سوال دراز ہوئے اپنے دربار قبول فرما. مولا کریم سب دے مال جان دی خیر فرما. سب دے رزق تے کاروبار چ برکت فرما. سب دے اتے اپنے فضل تے کرم دا نزول فرما. سب دے گھراں دیاں نحوستاں نوں دور فرما. سب نوں والدین دی خدمت کرن دی توفیق عطا فرما. سب دی اولاد نوں پاک نبی دی عزت و عظمت دا صدقہ نیک تے صالح بنا دے. مولا اس پنڈ نوں تا قیامت آباد شاد فرما. حاضرین نوں مولا کریم دنیا دے تے بھی اس محفل دا اجر عطا فرما. اگلے جہان وی دا اجر
عطا فرما چودھری فیض رسول چیمہ صاحب نو اے جڑی دامے دل میں سخنے قدمے اے محفل بپا کی تھی مولا کریم انہاں نو اجر عظیم عطا فرما اجر جلیل عطا فرما اس گھر نو مولا کریم دا قیام قیامت آباد شاد فرما مولا کریم اس گھر نو دا قیام قیامت آباد شاد فرما گھر والے دی خیر فرما چودھری فیض رسول چیمہ صاحب دے بچے دی خیر فرما بہتر تو بہتر سچے تو سچا روزگار عطا فرما انہاں نو ہر شر تو محفوظ فرما نظر بد تو محفوظ فرما اس گھر دی خیر فرما انہاں دے فضل دے بوئے کھول دے انہاں دیاں نیک حاجتاں قبول فرما مولا کریم برادر اکبر حاجی جوید صاحب تشریف فرما لے مینیجر زری بینک وزیر آباد مولا کریم انہاں دے اپنا انہاں نو صحت و تندرستی عطا فرما وہ ساڈے بھتیجے نے انہاں دے بچے مولا انہاں نو بھی بہتر تو بہتر روزگار عطا فرما انہاں دے اوتے اپنے فضل دا نزول فرما بڑا درویش ملانگے ساڈا بڑا مولا اے دے سجدے قبول فرما اے دی دنیا تے آخرت بہتر فرما مولا کریم اے دیاں سچیاں تے سچیاں زندگیاں نو اور رنگ لا مولا ساڈے سب دی حاضری قبول فرما مولا ساڈے آمین نو بھی قبول فرما مولا ساڈے دامن دے وچ کچھ نہیں سوائے تیرے پاک نبی دی محبت دے تیرے پاک نبی دی آل دی محبت دے مولا انہاں دا صدقہ مولا جس رات نو پاک نبی آئے نے تو پتر بڑھے نے اے تے تساں اگے سنیا ہے اس رات نو اس دیہڑی نو ملک الموت نو بھی منع کر دیتا گیا سی تو کسے دی روح قبض نہیں کرنی یعنی کسی نے کر صفے ماتم نہیں بچھنا چاہیے ایڈا کریم رسول آیا ہے اس کریم رسول دا صدقہ ساڑھے مولا خالی دامنہ نو بھرپور فرما ساڑھے خالی دامنہ نو بھرپور فرما صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و علی آلہ و اصحابہ اجمعین برحمتہ